زکوٰۃ دا حکم ہے اللہ رب العزت دا کہ میرے محبوب، اپنے امتیاں نوں کہہ کہ جیہڑی اپنے مال ہے، جتھے سال گزر جائے زائد پیا ہووے، فرمایا میں بہتے نہیں کہندا، 100 چوں 2.5 روپے کڈھ کے میرے غریب، مسکین، یتیم، مدارس دے طلباء تے خرچ کرے۔ اور اللہ رب العزت نے سب توں پہلے جیہڑا لفظ بولیا کہ وَأَقِيمُوا الصَّلَاةَ، میرے بندیا، نماز نوں قائم دائم رکھیں، کیونکہ نماز اک ایسا ذریعہ ہے جیہڑا واسجد واقترب، سجدہ جدوں بندہ کردا ہے، جھکدا ہے، اودوں اس نوں اللہ دا قرب نصیب ہوندا ہے۔ اور ہمیشہ تسی کسے بندے دے اگے وی جھکدے ہو تے اوہ احتراماً تہانوں زیادہ عزت دیندا ہے کہ ایہہ بندہ میرا بڑا ادب احترام کر رہیا ہے۔ تے جدوں تسی پنج وقت اس رب دے، اس الٰہ دے، اس مشکل کشا دے سامنے سر بسجود ہو کے اپنی پیشانی نوں زمین تے رکھ کے جدوں اوہدے سامنے جھکاندے ہو تے اللہ فرماندے نیں، الصلاۃ معراج المؤمنین۔ بندیا، تینوں اس سجدے دا پتہ نہیں کہ ایہہ جیہڑا سجدہ ہے تینوں معراج دیاں بلندیاں تے پہنچائے گا۔ اور ایہہ سجدہ جیہڑا تینوں اللہ دا قرب نصیب فرمائے گا۔ واسجد واقترب۔ نماز، اللہ تعالیٰ نے سب توں پہلے حکم فرمایا کہ میرے بندیا، نماز لازمی پڑھیں۔ ایہدے اندر میں تینوں دنیا دے اندر وی سعادتاں نصیب کراں گا اور آخرت دے اندر وی تینوں اپنیاں نعمتاں دے نال سرفراز فرماواں گا۔ لیکن نماز توں بعد جیہڑا فیر حکم فرمایا کہ نماز توں پڑھ لئی اے، لیکن اگلا حکم وی اللہ نے فرمایا، میریا بندیا، سن کے جائیں۔ اللہ نے دو طرح دیاں تقسیماں کیتیاں نیں۔ اک تقسیم اوہ وے کہ جیہدے اندر امیر نیں، بڑے بڑے دولت مند نیں، بڑے بڑے سرمایہ دار نیں، اور اک اوہ طبقہ ہے جیہڑے غریب نیں، مسکین نیں، فقیر نیں، قیدی نیں، بیوہ نیں، جنہاں دے گھراں دے اندر چولہیاں چ اگ نہیں بلدی، غربت دی وجہ دے نال سسکیاں دے نال وقت گزاردے نیں۔ اللہ نے فرمایا کہ میرے بندیا، توں پریشان نہ ہو، میں تینوں کلیا نہیں چھڈاں گا۔ میں خود آپ تیرے واسطے اعلان کراں گا کہ ایہناں دی خدمت کرو گے تے میں تہاڈے تے راضی ہوواں گا۔ دیکھو، ہر بندہ کسے نہ کسے لئی اپیل کردا اے، لیکن میں قربان جاواں، رب خود ایہناں غریباں تے مسکیناں لئی اپیل کردا پیا اے۔ وآتوا الزکاۃ، فرمایا زکوٰۃ دے۔ زکوٰۃ توں دینی اے۔ اچھا ربا، کنہاں نوں دئیے؟ فرمایا غریباں نوں دے، مسکیناں نوں دے، مدارس پڑھن والے طلباء نوں دے۔ علاقے دے اندر اگر کوئی بیوہ اے، اوہدیاں بچیاں دی شادی دا معاملہ اے، اوہدے گھر جا کے دے۔ اگر کوئی بے روزگار اے، اوہدے کول وچارے کول روزی کمان لئی کوئی پیسہ نہیں، فرمایا اوہنوں روزگار مہیا کر کے دے۔ میں قربان جاواں، اللہ فرماندے نیں کہ بندیا، او غریبا، او مسکینا، او یتیما، توں مینوں من یا نہ من، توں مینوں یاد کر نہ کر، توں میرے سامنے آ کے جھک نہ جھک، توں مسجد چ آ کے نماز پڑھ نہ پڑھ، اور مینوں ویکھ، تیرا فیر وی کنا خیال اے کہ میں اپنے امیر بندیاں تے سرمایہ دار لوکاں نوں آکھیا اے کہ اوئے میرا ایہہ بنے نہ بنے، لیکن توں ایہدے گھر دے اندر آٹا دانا پانی پہنچا کے آنا اے۔ کتنی بڑی گل اے، معمولی گل نہیں۔ اللہ تعالیٰ نے فیر ایتھے گل نہیں مکائی۔ واہ میرے اللہ، توں بڑا بے نیاز ایں، بندہ ای بے وفا اے۔ اوہ بڑا لجپال اے۔ فیر اوہنے امیراں نوں آکھیا کہ اچھا، تسی میرے نال سودا کر لو۔ کی کر لو؟ میرے نال سودا کر لو، سودا۔ اللہ، تینوں کاہدی ضرورت پے گئی اے سودے کرن دی؟ اللہ فرماندے نیں، الحمدللہ رب العالمین۔ او میں شروع چوں ہی کہیا اے کہ میں ساریاں نوں پالن والا، ساریاں نوں پالن والا۔ رب کہندے ای اوہنوں جیہڑا رزق دیندا ہووے۔ اللہ نے کہیا کہ میں تے غریباں نوں وی، یتیماں نوں وی، مسکیناں نوں وی، مسلماناں نوں وی، جیہڑے مینوں مندے اوہناں نوں وی، جیہڑے نہیں مندے اوہناں نوں وی، ابو جہل نوں وی، فرعون نوں وی، ایہناں بے ایماناں نوں وی، جیہڑے مینوں نہیں مندے اوہناں نوں وی، میں منے نہ منے، فرمایا میں رزق دینا ای دینا اے اوہنوں۔ ایہہ میرا وعدہ اے۔ میں رزق دینا، الحمدللہ رب العالمین۔ اللہ نے فیر ایتھے آکھیا کہ ہن بندیا میرے نال سودا کر۔ یا اللہ، کی؟ فرمایا، وأقرضوا الله قرضا حسنا۔ فرمایا، بندیا مینوں قرضہ دے، قرضہ۔ یا اللہ، پاکستان دے اندر تے قرضہ دئیے تے کوئی واپس کردا ای نہیں۔ سانوں کوئی گارنٹیاں دے۔ اللہ فرماندے نیں، بندیا، ایہہ تیرے دنیا دے معاملات ہون گے، لیکن میں الحمدللہ رب العالمین، میں لہ ما فی السماوات والارض، الغیب الا اللہ۔ میں آسماناں تے زمیناں دے سارے مالک ہاں، میں مختار کل ہاں، میں تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ میریاں بادشاہیاں نیں اوئے، میں ہر شے تے قادر ہاں۔ میں چاہواں جے اج جیہڑیاں تینوں دولتاں دتیاں نیں، توں سمجھدا ایں کہ میرا ذہن کم کردا اے، شاید میریاں چالاکیاں دی وجہ دے نال اے۔ اللہ فرماندے نیں، نہیں نہیں بندیا، ایہہ تیریاں چالاکیاں نہیں۔ اگر میں تینوں ہتھ نہ دیندا تے توں کتھوں کما لیندا؟ میں تینوں اکھیاں نہ دیندا، کتھوں اینی دولت اکٹھی کر لیندا؟ اگر میں تینوں دماغ نہ دیندا تے توں کتھوں اینیاں دولتاں اکٹھیاں کر لیندا؟ اللہ فرماندے نیں، وأقرضوا الله قرضا حسنا، میرے بندیا، مینوں قرضہ دے، میں تیرے واسطے تیرے کولوں قرضہ منگدا، حسنا، حسن قرضہ حسن۔ یا اللہ، کدوں دیں گا؟ اللہ فرمان گے، تجدوه عند الله۔ او بندیا، دنیا دے اندر غریباں تے یتیماں تے مسکیناں تے، انہاں بیوگان تے، انہاں مدارس دے طلباء تے، انہاں تے مال خرچ کرنا، فرمایا تیرا کم ہوئے گا تے قیامت دے دیہاڑے آ کے چیک وصول میرے کولوں کر لئیں۔ نقد، فرمایا قیامت دے دیہاڑے آ کے چیک لے لئیں میرے کول۔ تجدوه عند الله، میرے کول لئیں، میں تینوں دیاں۔ ہائے ہائے۔ اللہ فرماندے نیں، صرف 100 چوں 2.5 روپے منگنا، 100 چوں 2.5 روپے۔ کنے؟ 100 چوں 2.5 روپے سال بعد۔ اور اللہ فرماندے نیں، فیر میرے محبوبا، میں ایماندار لوکاں دی تیرے نال گل کردا، میرے نزدیک کیہڑے ایماندار لوک نیں؟ ربا، اوہ کیہڑے ایماندار نیں؟ فرمایا، ويطعمون الطعام على حبه۔ فرمایا، محبوبا، جیہڑے لوکاں نوں، غریباں تے مسکیناں، یتیماں نوں روٹیاں کھلاندے نیں، میں انہاں دے نال بڑی محبت کردا۔ گھر دے اندر کھانا پکیا اے، اگر چار جی نیں تے پنجواں کھانا ایہہ سمجھ کے پکا لیا کہ نال ہمسایہ رہندا اے، غریب رہندا اے، اوہدا وی اگر سالن نال پکا لئے گا، اللہ فرماندے نیں، تیریاں ایہہ نیتاں نوں میں جاندا۔ جدوں توں ایہہ سالن پکا رہیا ہوئے گا، اوہ یتیم دے گلے دے اندر لقمہ جائے گا تے اودھروں لقمہ جا رہیا ہوئے گا تے اودھروں میں تیری بخشش دا سرٹیفکیٹ جاری کر رہیا ہاں گا۔ کنا لجپال اے، کنا اوہ رکھوالا اے، کنی قدر کردا اے بندے دی۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ او انہاں یتیماں نوں کھانے کھلاؤ، انہاں مسکیناں نوں کھانے کھلاؤ، انہاں قیدیاں نوں جیہڑے جیلاں دے اندر نیں، جنہاں دا پچھن والا کوئی نہیں، اور جنہاں دیاں ضمانتاں کران والا کوئی نہیں جے، جنہاں دے کئی کئی سال گزر گئے نیں، جیلاں دے اندر انہاں نوں ملن واسطے کوئی نہیں جے آ رہیا۔ اللہ فرماندے نیں، بندیا، توں تے انہاں نوں بھل گیا قیدیاں نوں، پر محمد دا رب نہیں بھلیا۔ رب نہیں بھلیا، توں بھل گیا۔ انہاں قیدیاں نوں وی خیال کریا کر۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ فرماندے نیں، مینوں اوہ بندے بڑے چنگے لگدے نیں جیہڑے لوکاں نوں کھانے کھلاندے نیں، لباس لے کے دیندے نیں، اور غریب بچیاں دے سراں تے ہتھ رکھ کے انہاں نوں دلاسے دیندے نیں، جیہڑے یتیماں دے سراں تے ہتھ رکھ کے انہاں دے روزگار مہیا کردے نیں۔ اور اللہ فرماندے نیں، صرف ایہہ نہ ہووے کہ توں دنیا نوں دکھلاوا کردا ہوویں، للسائل۔ فرمایا، جدوں سائل تیرے کول آ جائے، اوہنوں جھڑکاں نہ ماریں، اوہنوں تکبر نہ کریں، فخر نہ کریں، اوہنوں دھکے نہ دیویں۔ ربا، میں کی کراں؟ فرمایا، سینے نال لا کے چپ کر کے اوہدی جیب دے اندر پا دیویں تے رب تے ویکھدا ہی پیا اے نا۔ ایہہ نہ کہ دکھلاوے کردا پھر۔ اوہ چودھری صاحب نیں ماشاءاللہ آٹا اج تے لائناں لگیاں، چودھری صاحب اندر ستے پئے۔ اللہ نوں ایہہ دعویٰ پسند نہیں۔ مسکیناں نوں دے۔ اور حضرت بلال حبشی دی ڈیوٹی حضور صلی اللہ علیہ وسلم نے اس گل تے لائی سی، بلال، میں مدینے چ ہوواں یا نہ ہوواں، اگر محمد دا مہمان آ جائے صلی اللہ علیہ وسلم تے توں انہاں نوں کھانا کھلائیں، اگر تیرے کول نہ ہووے تے قرضہ چک کے محمد دے مہمان نوں کھانا کھلائیں۔ صلی اللہ علیہ وسلم۔ کھانا کھلاندے سن بلال حبشی مہماناں نوں۔ تے اک دفعہ کوئی یہودی آ گیا قرضہ لین واسطے۔ اوہنے کہیا، آ بلال، تیرا میرا وعدہ، قرضہ دے۔ پھڑ کے حضور صلی اللہ علیہ وسلم کول لے گیا۔ فرمایا، کی گل اے؟ آکھیا جی میرا قرضہ نہیں دے رہیا۔ آکھیا، بلال، کی گل اے؟ آکھیا، یا رسول اللہ، فلانا مہمان آیا سی، تسی موجود نہیں سی، میں ایہدے کول قرضہ لے کے مہمان نوں کھانا کھلا دتا سی۔ تے یا رسول اللہ، ایہدا وعدہ سی لے۔ فرمایا، بہہ جا، ہنے انتظام ہو جائے۔ اوتھے ہی بندہ اٹھیا، اوہنے کہیا، کنا قرضہ اے؟ اینا۔ فرمایا، پھڑ لے۔ اللہ فیر غیب توں مدداں وی کردا۔ بندیا، ایہہ نہ آکھیا کر، جیہڑے لوک زکوٰۃ دیندے نیں، صدقہ کردے نیں، اللہ فرماندے نیں، صدقہ دین والے دیاں میں بلاواں نوں ٹال دینا۔ اگر کوئی مصیبت آن لگدی اے، اگر توں صدقہ دار پیا کردا ایں، اللہ فرماندے نیں، حدیث دے اندر آندا اے، اللہ فرماندے نیں، اج صدقہ کر دتا، میں مصیبتاں نوں ٹال دینا، پریشانیاں نوں ٹال دینا، دکھاں نوں ٹال دینا اور غماں نوں ختم کر دینا۔ جیہڑے لوگ، فرمایا کہ وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا۔ فرمایا، میرے بندیا، جیہڑا بندہ نماز قائم کردا اے، زکوٰۃ دیندا اے تے مینوں قرضہ دیندا اے، اللہ فیر توں کی کرے گا؟ فرمایا، جدوں کل قیامت دے دیہاڑے نفسا نفسی دا عالم ہوئے گا، اک نیکی لبھن واسطے بندہ در بدر دھکے کھا رہیا ہوئے گا۔ جدوں ماں پتر نوں نہیں پہچانے گی، پتر ماں نوں نہیں پہچانے گا، بھرا بھرا نوں نہیں پہچانے گا، چاچا بھتیجے نوں نہیں پہچانے گا۔ فرمایا، اودوں جدوں توں ادھر ادھر پھردا ہوئے گا تے میں اوسے ویلے بلا کے آکھاں گا، آ جا میرے بندیا، میرے کول آ کے نقد چیک لے لے۔ ہیں؟ اوہ کہے گا، یا اللہ، ایہہ کی؟ فرمایا، جیہڑی زکوٰۃ دیندا رہیا، صدقہ کردا رہیا ایں، میں تینوں آکھیا سی میرے کول آ کے چیک لے لئیں، اے لے پھڑ چیک نیکیاں دا۔ نقد وصول۔ اللہ دیندا، اللہ کسے دا رکھدا نہیں۔ اگے فرمایا، الذين هم على صلاتهم دائمون۔ ہائے، نماز پڑھیا کرو۔ اللہ نے فرمایا، نماز پڑھو، ہر چاہے قضا بھی ہو جائے، پڑھو ضرور نماز۔ کیوں جی؟ ایہہ واحد دین دے ادارے مسجداں مدرسے رہ گئے نیں ہن، جتھے کوئی ماڑی موٹی دین دی گل ہوندی اے۔ ہن تے بے حیائی عام ہو گئی اے۔ اسمبلیاں چ دیکھ لو کس طرح بے دین لوگ اسلام دے خلاف تقریراں کر رہے نیں۔ ایہہ تے صرف شکر کریا کرو کہ ایہہ مسجداں رہ گئیاں نیں دین دے، ایہہ مدرسے رہ گئے نیں دین دے قلعے۔ کوئی دین دی گل ہوندی اے، تسی سنن آ جاندے ہو۔ ایہہ وی نہ ہون تے بے حیائی عام ہو جائے۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ زکوٰۃ دیو، زکوٰۃ کتے؟ اگر سال گزر جائے، تہاڈے کول پیسے پئے نیں، اللہ فرماندے نیں، والذين في أموالهم حق معلوم۔ اینے تکبر نہ کریا کرو، فخر نہ کریا کرو بندیا، دولت تے ناز نہ کریا کر۔ ایہناں غریباں نوں جدوں توں دینا اے، ایہناں دا حق اے، حق اے، حق اے۔ کی اے؟ حق اے۔ ربا، میں 2.5 روپے دینے نیں، فرمایا کیہڑا احسان کردا، ایہناں دا حق اے۔ یا اللہ، میں طالب علماں نوں آٹا لے کے دینا۔ فرمایا، کیہڑا احسان کردا ایں، انہاں دا حق اے۔ یا اللہ، میں علاقے دے اندر بیوہ رہندی، انہاں دیاں بچیاں دی شادی دا میں انتظام کرنا اے۔ اللہ فرماندا اے، کیہڑا احسان کردا ایں، حق اے۔ او تیرے تے حق میں لازم قرار دتا اے۔ کیوں؟ والذین فی اموالہم حق معلوم۔ اوئے تینوں قارون دیاں گلاں بھل گئیاں نیں، جیہڑا کہندا سی میرے کول بڑے خزانے نیں، کئی اونٹاں تے چابیاں خزانے دیاں لے کے چلدا سی۔ اوہنوں جدوں کہیا گیا زکوٰۃ دے، کہندا اے تے میں جناب شاعر ہاں، میں تے اپنے علم دے ذریعے کمایا۔ اللہ فرماندے، اچھا جے توں اپنے علم دے ذریعے کمایا اے، تیرے کمائی دے اندر غریباں دا حق نہیں، لے فیر میں قیامت تک تینوں عبرت دا نشان بنا دیاں گا۔ اللہ نے خزانے سمیت ہی زمین دے اندر دھسا چھڈیا، دھسا چھڈیا۔ اج تک زمین دے وچ جان ڈیا۔ جا رہیا کہ نہیں جا رہیا؟ آ بولو۔ ایہہ مال جیہڑا ایتھے ہی رہ جانا، یاد رکھنا۔ ایہہ ایویں پھیر چھیر بنیا جناب، او امیر ہو جائیے، چار گڈیاں لے لئیاں تے اوقات ہی بھل گیا۔ اللہ دے رستے دے اندر خرچ کر۔ صحابہ تے جنت لبھدے پھردے سی۔ اور اک صحابی لنگڑا سی، لنگڑا کے ٹردے سن تے اوہ جنگ ہوئی، کہندا، یا رسول اللہ، مینوں جنت چاہیدی اے۔ فرمایا، ہنے چاہیدی اے کہ ٹھہر کے؟ کہندا، ہنے ہی چاہیدی اے۔ فرمایا، پھڑ تلوار۔ سامنے کافر کھڑے نیں۔ فرمایا، جا کے انہاں نال لڑائی کر۔ اوہ گیا، جاندیاں کافراں نوں وی ماریا، فیر آپ شہید ہو گیا۔ حضور نے فرمایا، میرے صحابہ، اوہ ویکھو لنگڑا کے جنت دے اندر جا رہیا اے۔ ہیں؟ اوہ صاحب لنگڑا کے پورا جنت چ جا رہیا اے۔ اوئے، نیت دی گل اے، عمل دا کوئی مل نہیں، نیت دی قیمت اے۔ دو چیزاں نیں، نیت، عمل۔ ایہہ نیت تسی کر لو، نیت نماز پڑھو، نفل پڑھو، ایہدی کوئی قیمت نہیں۔ نیت کہ میں زکوٰۃ دینی اے، 100 واری سوچن لگ جائے گا۔ مدرسے دا مولوی آ کے کہندا، یار آٹا مکیا اے تے تیری مہربانی، اوسے ویلے پچھوں پے جان گے۔ سوچن لگ جائے گا، آئیں بائیں کرن لگ جائے گا، مولوی جی گھاٹا پے گیا جے، کی کریے؟ لیکن میں صحابہ دے قربان جاواں، ہائے۔ صحابہ خود آ کے پچھدے سی، یسألونک ماذا ینفقون۔ میرے محبوبا، خود صحابہ پچھدے سن۔ کون پچھدا اے؟ ابو بکر۔ کون پچھدا اے؟ عمر۔ کون پچھدا اے؟ علی المرتضیٰ، طلحہ تے زبیر، عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ آ کے کہندے سن، یسألونک ماذا ینفقون، محبوبا سانوں دس کہ اسی کتھے خرچیے۔ لیکن میں قربان جاواں صحابہ دی جماعت تے، خود جا کے حضور صلی اللہ علیہ وسلم کول کہندے سن، یسألونک ماذا ینفقون۔ محبوبا، سارا دن مزدوریاں کیتیاں نیں، سارا دن جناب لکڑیاں چا کے کمائیاں کیتیاں نیں، آ 1 روپیہ بچ گیا اے، محبوبا دس، سانوں نیند نہیں آنی، کتھے خرچ کریے؟ تے ساڈا روپیہ بچدا سی بینک دے وچ، اکاؤنٹ چ جمع کرایا پت، تے مڑ کے پت جناب جنازہ پڑھان توں بعد پت قبضہ کردا اے۔ فائدہ کنوں ہویا؟ پتر صاحب نوں۔ تینوں تے اوہیو ہی فائدہ ہونا اے نا جیہڑے انہاں مدرسے دے طلباء تے خرچ کرے گا۔ تینوں تے اوہیو ہی فائدہ ہوئے گا جیہڑا غریباں تے یتیماں تے مسکیناں تے خرچ کرے گا۔ صحابہ اس ویلے تے پچھدے سن، یا رسول اللہ، سانوں دسو اسی کتھے خرچ کریے؟ اس ویلے تے حضور صلی اللہ علیہ وسلم نے اک واری اعلان فرمایا چندے دا، تے ابوبکر صدیق نے اپنے کپڑے لاہ کے وی ویچ کے حضور دے قدماں چ رکھ دتا۔ سارا گھر دا سامان دے دتا۔ اسلام ایہہ نہیں کہندا کہ نہیں نہیں، اپنے بیوی بچیاں نوں وی دیو، اچھا پہنو، اچھا کھاؤ، اچھا پیو، لیکن اللہ کہندے نیں سال توں بعد تیرے کول جیہڑے زائد پیسے پئے نیں، 100 چوں 2.5، 100 چوں بولو، 2.5 روپے منگے نیں، اوہ وی اللہ نے کہیا اے، تسی غریباں نوں بھل گئے او، میں نہیں بھلیا، میں قدردان ہاں، میں تے وعدہ کیتا ایہناں نوں رزق دینا ہی دینا اے۔ دیکھو نا، ایہہ تھر دے علاقے چ چلے جاؤ، ریتلا علاقہ، پانی نہیں آندا، لیکن اوتھے وی کیڑے مکوڑے ہے کہ نہیں ہے؟ او بولو، ہیگے نا؟ تے اوہناں نوں وی اوہ پانی تازہ ہی دیندا اے، رزق وی تازہ ہی دیندا اے۔ تسی تے فیر بندے ہو، فیر انسان ہو۔ یسألونک ماذا ینفقون، محبوبا دس سانوں اسی کتھے خرچ کریے؟ اک دیہاڑے امی عائشہ فرماندیاں نیں، حضور صلی اللہ علیہ وسلم ساری رات کروٹاں بدلدے رہے۔ میں پچھیا، یا رسول اللہ، کی گل اے، اج نیند کیوں نہیں آندی پئی؟ آکھیا، عائشہ، میں کی کراں، گھر دے اندر غریباں دا مال پیا اے، میں چاہنا کہ جلدی توں جلدی دن چڑھے، میں غریباں دے گھراں دے اندر پہنچا دیواں۔ پتہ نہیں زندگی صبح ہے کہ نہیں ہے۔ اس واسطے محمد صلی اللہ علیہ وسلم بے قرار اے کہ غریباں دا مال گھر دے اندر پیا ہویا اے۔ او میرا محبوب غریباں دی تڑپ رکھے، اللہ آسماناں تے بیٹھ کے غریباں دی تڑپ رکھے، تے زمیناں تے چلن والے انسان فکر نہ کرن۔ اللہ فرماندے نیں، ہو جان اج تیریاں تے کل میریاں، ہے فیر قیامت دیہاڑے پچھاں گا، سوچاں گا، حساب لواں گا۔ ایہہ جیہڑیاں توں میرے سر تے عیاشیاں کردا پھردا ایں، ایہہ ایسیاں چ سوندا ایں، سردیاں نوں ہیٹر لا کے سوندا ایں۔ اج اگر توں ویطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا، اگر اج توں میرے یتیماں تے مسکیناں تے غریباں تے طالب علماں نوں نہیں پچھے گا، قیدیاں نوں نہیں پچھے گا، تے کل قیامت دے دیہاڑے میں تینوں پچھاں گا، فیر میں تیرے نال سجاں گا۔ ایہہ جیہڑا اللہ دے رستے دے اندر خرچ کرنا اے، اللہ تے اوہدے رسول دا حکم اے کہ اگر تیرے کول زائد مال پیا اے گھر دے وچ، بینکاں دے اندر اور تہاڈیاں الماریاں دے اندر زائد مال پیا، اللہ فرماندے نیں، سال توں بعد 100 چوں 2.5 روپے مینوں دے دے۔ کنوں دے دے؟ اللہ منگدا اے، واقرضوا اللہ قرضا حسنا۔ ہائے، اللہ کہندا قرضہ مینوں دے۔ یا اللہ، ایہہ تے توں غریباں نوں دلوا رہیا ایں۔ فرمایا، دے توں اوہنوں دے رہیا ایں، وصول میں کر رہیا۔ ہتھ بیوہ دا اے تے پہنچ میرے کول رہیا اے۔ او دے توں مدرسے دے طالب علماں نوں آٹا گھیو دے رہیا، ریسیو میں کر رہیا۔ چیک تیرا لکھیا جا رہیا، چیک۔ چیک بندا پیا، چیک۔ سٹیٹ بینک دا چیک ہووے، تسی، او مولوی جی، اج سٹیٹ بینک دا کھرباں دا چیک آ گیا۔ تے قیامت نوں جدوں سٹیٹ بینک اللہ دا ہوئے گا، اوتھوں تیرا چیک جاری ہوئے گا۔ نیکیاں لبھدا ہوئے گا، اللہ بلا کے فرمان گے، اوئے آ جا، آ جا، آ پھڑ چیک، چیک پھڑ۔ یا اللہ، ایہہ کی؟ فرمایا، اوئے توں میرے قرضہ نہیں دتا، واقرضوا اللہ قرضا حسنا۔ او مدرسے تے خرچ کردا رہیا، یتیماں تے خرچ کر رہیا، مسکیناں تے خرچ کردا رہیا، قیدیاں تے خرچ کردا رہیا ایں، ہیں؟ او بیوہ دیاں بچیاں تے جا کے توں خرچ کیتا۔ فرمایا، چیک پھڑ، او جنت دا دروازہ کھلا اے، بغیر حساب کتاب توں اندر چلا جا۔